السلام علیکم جی، اج دا ولاگ کرنے آں شروع تے ویڈیو شروع کرن توں پہلاں ویڈیو لائک، چینل نوں سبسکرائب ضرور کر دیو جے تے نویں آن والے دوستاں نوں وی ایہی گزارش ہے، چینل نوں سبسکرائب ضرور کر دیو جے تاکہ تہانوں آن والی ویڈیو جلد سے جلد مل سکے۔ تے آ جی ہن اس ٹائم اسیں آئے آں ایتھے پیلی ول، ابی پٹھے وڈھ رہے تے میں ایہدے کول آیا نہا کے۔ تے میں تہانوں وکھانا ابی نوں۔ ابی اوئے، ابی، کی آہنا پیا سجناں نوں؟ کوئی گل تے سنا چا۔ کیا گل سنانا؟ ہاں۔ پٹھے وڈھ کے۔ پٹھے وڈھ کے گل سنانی ہے۔ میں تھکا پیا ہلے۔ ہاں ہاں۔ ہاں، پٹھے بڑے آئے نے، واہ واہ مکلا تو آ گیا۔ اچھا۔ ہن بس رہ گئے پٹھے۔ اک پالی لا دی۔ اچھا۔ او وڈھ کے مڑ وڈھ کے داند جو کے چا لیا اپنے۔ اچھا۔ اچھا۔ آج صبح شام نوں۔ صحیح ہو گیا۔ چل، او جی دیمی لگا پٹھے وڈھن۔ تے او جی، آؤ دیمی کول چلنے آں تے کوئی دوہڑا سننے آں دیمی کول۔ شٹالا چیک کرو جی، ماشاءاللہ۔ لو جی، دیمی کول ہی اپڑ گئے آں۔ ہاں دیمی، ہن دوہڑا سنا دے سانوں کوئی۔ یار، پٹھے وڈھن لگا۔ اودن بڑا دکھی ہویا کو، اج اک سنا دے دوہڑا۔ چل۔ یار، نہیں آندا۔ زیادتی کر رہے آں۔ کیا کی کر؟ کو سجناں نوں اک دوہڑا سنا دے۔ یار، نہیں آندا۔ آہندے ندیم سیال دا اک دوہڑا ہو جے۔ یار، ندیم زخمی صاحب ہے۔ اچھا۔ تے نہیں اوہنوں آندا۔ دس دے یار۔ جوڑی پکھیاں دی، جوڑی پکھیاں دی، نت نہ روایا کر، مینوں قسم اے اکھیاں دی۔ ہائے۔ توں نہ لڑیا کر، میں مر ویساں۔ ہائے ہائے ہائے۔ توں نہ لڑیا کر، میں مر ویساں، تیتھوں ہور پیارا ہی کوئی نہیں۔ اوئے۔ تے مینوں قسم اے تیریاں اکھیاں دی، مینوں تیتھوں ہور پیارا ہی کوئی نہیں، تے نہ لڑیا کر، میں مر ویساں، تیتھوں ہور سہارا ہی کوئی نہیں۔ اچھا۔ اڈدے وگ ویندے، حسن تاں رب دیندا، بندے پچھے کیوں لگ ویندے۔ اوئے، حسن تاں رب دیندا، بندے پچھے کیوں لگ ویندے۔ ہاں۔ کوئی ہور دوہڑا ہووے۔ ہور یار کوئی نہیں۔ ہن فیر یاد کرے گا؟ نہیں، یاد نہیں۔ ہاں۔ یار، جدوں زخم دل تے بن جان، اودوں چس ہور ہوندی ہے۔ اپنے آپ ہی آ جاندے نیں، ہیں؟ ہاں۔ اونج جٹ ویڈیو بنا دیو تے بھائی، داتر چلان لگے آں، ویکھو۔ چلو جی، داتر جی تیری ویڈیو بنان ڈئے آں۔ چڑھدے پنجاب ولوں ویہندے نیں اپنے بھائی سجن۔ رستم انڈیا توں ویہندے نیں۔ آہندے ندیمے سیال کول داتر چلدا نہیں، اے ویکھو انج چلدے۔ بھائی رستم انڈیا چوں ویہندے نیں، ہیں؟ اوہناں دی نذر کوئی دوہڑا ہوئے۔ اپنے چڑھدے پنجاب والے سکھ بھرا۔ او تیرے یار بیٹھے نیں، اوہناں نوں پتہ ہونا۔ نہیں یار، اک اوہناں دی بھائی رستم دے ناں دا اک سنا دے دوہڑا۔ کنج دا؟ او بھائی رستم دے ناں دا، رستم انڈیا والے۔ مینوں ایہناں دا نہیں پتہ، توں کی آہنا۔ چل۔ تے فیر؟ سنا دے دوہڑا۔ او آہندے، کوئی پھل برسینہ دے۔ آہا۔ کوئی پھل برسینہ دے۔ انڈیا آلیا لیندے دیندے کوئی نہ سے، بڑے گلاں دے شوقین آسے۔ اچھا۔ او آہندا چگدے بیر آسے۔ تے موٹر سائیکل توں لوا سٹے ہوئے، اسی دوویں سکے مسیر آسے۔ آئے ہائے ہائے۔ انڈیا آلیا سیال دا سن کے۔ او آہندا شالا ٹردے ڈھول نوں کوئی نہ ویکھے، ہل ویندے نیں کنگرے ہاں دے۔ اچھا۔ تے چٹے دیہہ نوں رات معلوم ہوندا ہے۔ او اک دھمی نال تے اک شام دے۔ او صرف دو جہان دے۔ لو جی۔ میں تاں مڑ کیا بندے نال ونجاونی کائی نہیں، تے بھاویں آ ونجے گھاٹا لکھ دا۔ اچھا۔ تے چیسا ہے سر تے بالکل بار حیاتی ساری۔ اچھا۔ اس بندے دے بار نہ دیساں ککھ دا۔ تے رہسوں ساری زندگی میں نہ نمبرداراں دا نوکر، تے دیساں بار نہ اس تے ککھ دا۔ ہائے ہائے ہائے۔ اے لو جی بھائی رستم انڈیا، اے تہاڈی نذر شعر ہے جی۔ ہاں۔ او آہندا کوئی تاراں ہلیاں نیں، کوئی تاراں ہلیاں نیں، روزی پانی رب دتا، کیوں اساں ایتھے آ جناب عالی وڈالہ شہر آ کے ملیاں نیں۔ ہائے ہائے ہائے۔ کوئی تاراں ہلیاں نیں، روزی پانی رب دتا، بڑے کیوں نہراں ملیاں نیں۔ ہن بنیے۔ اے عمر بھائی جان، ویکھو داتر چلان لگا جے عمر۔ او آہندا اڈدے وگ ویندے، حسن تاں رب دیندا، عمر دے بندے پچھے کیوں لگ ویندے۔ تے عمر نوں بھلا کی آہندے، انشاءاللہ عمر نوں ٹردے ڈھول نوں کوئی نہ ویکھے تے ہل ویندے کنگرے ہاں دے۔ او دھوبے آہندے، انشاءاللہ ٹردے ڈھول نوں کوئی نہ ویکھے، ہل ویندے کنگرے ہاں دے۔ تے چٹے دیہہ نوں رات معلوم ہوندا اے، او عمر دو جہان دے۔ تے عمر آہندا، شالا ٹردے ڈھول نوں کوئی نہ ویکھے، ہل ویندے نیں کنگرے ہاں دے، تے چٹے دیہہ نوں رات معلوم ہوندا، او افضل جیہڑا کلا بیٹھا ہوندا اے۔ پھل کویلی اے، عمر توں مینوں چھوڑ دتا، تیرا بندہ بندہ بیلی اے۔ عمر توں واقعی مینوں چھوڑ دیونا، تیرا بندہ بندہ جو بیلی اے۔ اے بلے، بلے۔ اے کمال دا سانڈ جے۔ تے پٹھیاں دی ساریاں دی انہیں تباہی کڈھ دتی اے۔ عمر چوہدری نمبردار۔ لو جی، اسیں ہن آ گئے آں کنک وڈھن۔ اوہ وڈھ لئی اے ابی نے، تے ہن اسیں لین آئے آں۔ تے اپنا ویہڑا شیرو جا رہیا جی۔ آئے ہائے ہائے ہائے، کیا بات اے، مست ماحول دے نال۔ ابی، ہن نہیں کوئی گل کرنی۔ اوئے آ گیا بھائی جان، کنک لدے۔ اچھا۔ مڑ ویہلے۔ مڑ ویہلے۔ اوہ، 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 اوہ۔ تھلے اتریا جی، پیر تے پیر چڑھ گیا۔ اوہو، نس چڑھ گئی۔ چکڑ تے وچوں۔ بھگا جا، بھگا جا اینوں۔ چیک کرو جی ماشاءاللہ موسم تے کیا بات اے۔ ویہڑا، آئے، آئے، آئے۔ ایہو جیہے نظارے کتھے لبھنے نیں شہراں چ؟ مینوں ایہہ تے دسو پہلاں۔ ویکھو نظارے۔ جتھوں مرضی اگوں واپس آئی جانے آں، اگے لگ جا نا، اوہ اتھوں واپس آنے آں۔ ایہو جیہے دسو نظارے کتھوں لبھنے جے؟ چیک کرو ساں۔ سوائے پنڈاں توں۔ آئے ہائے۔ پنڈاں دا اپنا ہی نظارہ اے۔ لو جی، اذان ہون لگ پئی تے ہن اپنا شٹر بند تے اذان ہو لوے، فیر تہاڈے نال گل کرنے آں۔ لو جی، اذاناں تے ہن ہو گئیاں نیں تے اذان ہوندیاں سار ای نھیرا پے گیا۔ اوہ چیک کرو، ساڈے پنڈ دے کولوں دی موٹر وے جاندی اے۔ ایہہ موٹر وے جی۔ اور رات نوں تہانوں میں ایہدا نظارہ وکھاواں گا، رات نوں بڑی لائٹ ہوندی اے۔ ہن تے گڈی کوئی نہیں، ہن ویکھو نا بالکل خالی اے۔ شام پئی نوں تہانوں میں وکھاواں گا ساری موٹر وے، ویکھیو جے لائٹاں ای لائٹاں۔ تے باقی آ جیہڑا لدن ڈئے ہن، تے لد کے چلیے پنڈ نوں واپس۔ لو جی، بارش آ گئی چھوٹی چھوٹی، تے صبح دا لما پے رہیا۔ ہن آہندے نیں گاں بھارو بندے نے، تے ایہناں نوں ذرا اندر کر آؤ۔ ایہناں نوں جی کھول چھڑیے تاکہ ایہناں تے بارش نہ پوے۔ تے آ جا باہر۔ چیک کرو کیسا اوہناں نے نظام کیتا۔ کھرلی دے تھلے وڑ کے بہہ گئی کہ بارش نہ پوے۔ آ جا اوئے، آ جا، آ جا۔ بلے، ایہناں کھولی جی تے بکرا اپنے آپ ای کھل کے اگلے تر گیا لگدا۔ بارش ہونی، ایہناں دا کھولیے، تہانوں فیر ملنے آں۔ لو جی، بھارو بن کے تے آپاں تے آ گئے آں اتے، سبھناں اتے، اپنی مونٹی تے۔ پنڈ دا نظارہ ساڈے دا چیک کرو، ماشاءاللہ۔ بارش ہو رہی نکی جی۔ اسیں اس وجہ توں آئے آں، میں نال لے کے آیا۔ انچی دی جتی جیہڑی اے نا چھیڑ دے اتے، تھلے کھلوتا سی تے نا اتے سٹی تے اوہ نا چھیڑ دے اتے، اتے کھپریل دے آ گئی۔ ایہہ تہانوں وکھانا، کھلوئی ہن۔ ایہہ اوہ جی، ایہہ ہن لاہنی اے تھلے نوں تے اپنا ہتھیار وڈا کیتا جائے۔ اوہ نکل ای گیا۔ ایہنے جوڑ لئیے تے ایہدے نال لاہنے آں۔ لو جی، بارش ہو رہی جے اداں دی تے میں جتی لاہن توں بعد میں اتھے لما پے رہیا۔ عبداللہ بھائی آئے نیں تے ہن اسیں جا رہے آں جی کھوہ ول نوں۔ بارش ایہہ وی مٹھی مٹھی ہو رہی اے۔ چل کے کوئی گیم شیم لائیے، کوئی چٹ شغل میلہ لائیے تے فیر جیہڑا نا شام پئی جانی، فیر گھرو گھری۔ ویہلے ای رہی دا ساری دیہاڑی، یا تہاڈے واسطے آ پنڈ دے نظارے شوٹ کر لئی دے نیں تھوڑے بہتے۔ یادگیری ساڈی وی، چلو ڈیرے ہوواں گے، ویکھاں گے پھر۔ تے تسیں لائک فالو وی کر چھڑیا کرو۔ کیوں بھائی عبداللہ؟ ہاں ہاں۔ آ جی عبداللہ نے میرا موبائل کنک چ سٹ چھڑیا، پانی پانی ہو گیا۔ کھلوئی ذرا میں صاف کر لاں تے فیر تہاڈے نال ملنے آں۔ لو جی، ماشاءاللہ کرو چیک ویہڑا۔ ایہہ جدوں پیدا ہویا سی، ایہدی میں ویڈیو بنائی ہجے، تے اوہ ویڈیو میری گئی جے ایس ٹائم صرف 145 ویو۔ ایہہ ایہدی ماں جے، تے ایہہ جے۔ اوہنوں مشہوری لگی سی کوئی چار دن، تے اوہ جیہڑی نا ہن فیر بند ہو گئی۔ اس وجہ توں نا سبسکرائب کرو۔ ایہہ ماشاءاللہ ویہڑا چیک کرو جی، کیا بات ہے۔ کدی دور نوں ویکھیو، بنے گا پورا ساہن، اوہ وی تہانوں ویڈیو وکھاواں گے۔ 2 سالاں دی گل ہے۔ بن چیک کرو ماشاءاللہ اتے دے۔ ٹھیک وی جی۔ کیا ناں ہے یار؟ تھلے نور ہے۔ ہیلو۔ ہیلو۔ لو جی، بارش بہت تیز آ گئی جی، چیک کرو ویڈیو۔